کرتے ہیں، دل کو ڈیوٹیاں کرتے ہیں، آپ کو ٹیک لگا کے دیکھتے ہیں تو پھر چاہتے ہیں کہ ہم بھی سو جائیں۔ تو ذرا ایک دفعہ کہہ دے کن فیکون تے کل دی گلے ایسا آگے پریت لگائی تو میں حرف نشان نہ آہا جد دیتی میم گواہی اجوی سن او پی دستے بیلے بوٹے کاہی مہر علی شاہ رل تائیوں بیٹھے جد سکھ دعا دعائی مہر علی شاہ رل تائیو بیٹھے جد سکھ دعاں آئی اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گنیری ڈونڈو وچ شوق چنگھیری اج نینا لائیاں کیوں جڑیاں اودی دلوں تاک بتھیری جدی ازلوں شان اچیری رب وسط وچ کی دیری اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گنیری شوق چنگھیری اج نینا لائیاں کیوں جڑیاں فرقت دی رات لبھیری چلی غم دی لال ہنیری کہ رحمت دے وچ دیری اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گنیری لوڑوں وچ شوق چنگھیری اج نینا لائیاں کیوں جڑیاں اودی ہر بہار زمانی ہے اودی دو جگ دے سلطانی ہے اک تم اقل انسان روزے رب سچے کی برہان آکھا جگیاں دا قرآن آکھا اس صورت نو میں جان آکھا جانان کے جان جہان آکھا سچ آکھا رب دی شان آکھا شان تو شان سب بڑیاں کہ جنہ بشر کہ شاہ و گدا کہ جس بھی نصیر آشان خدا اٹھے ہو آشش کے مومو بارکیا سبحان اللہ ما اجمل اللہ سب دو طرف